السلام علیکم وعلیکم السلام لالا کوئی اچھا والا کوٹ نہیں کھاوے والا کوٹ چاہیے جی ہاں کوٹ چاہیے کیڑی مارکیٹ دا چاہیے بھائی میں کو کوٹ کیوں جی ہوے اے والا چاہیے لیدر دا چاہیے یا عام چاہیے لیدر دا لیدر دا اچھا ایو دکھاونا جی ایو دکھاؤ اچھا جناب اے کوٹ سنو موسم دا حال سردی سردی ہے سردی تے ہے تے تو کوٹ بھائی اے کوٹ تے کوئی میں دا تو پانی لائی رہا ہے تنو مسرا نہ بڑھ سی اچھا ہاں ٹھیک ٹھیک اے کاٹ لو دیکھا آرام نہ لالا خیریا شیشا تے نہیں بنا ہوا جی بھائی شیشا نہیں اے بہت اعلی کوالٹی دا کوٹ ہے خدا دا بندہ تو تے ایویں تروڑو کھنے اے پیس دیکھ تو دے صحیح ہن دیکھا پیس تو دے صحیح اناڑی تا نہیں پہلی دفعہ مارکیٹ چا ہاں اوپر استاد سپر پیچھے تھی گھر استاد ٹھیک ہے استاد جی بات ٹھیک ہے کتنے پیسے دے دے اپنے اللہ دا بندہ کتنا ہے اے تو سب کتنا دے گرے بس 100 روپے لگے لے لا جا بھائی اے دا اوئے ہولے ماں بھلے نے ہولے ماں بھلے نے نو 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 Oh